خدمت اندر آیا کر کے عرضہ کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مت حضور قیامت قدم آئے گی، قیامت قدم آئے گی۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے ما عدت لقا، خود سوال کرنے والے تیاری کی تھی خی، قیامت دا پوچھنے والے مینوں دس تیاری کی تھی خی۔ آج دے حضور میرے کولو نمازاں دی کثرت موجود کوئی نہ، حضور میرے کولو روزیاں دی کثرت کوئی نہ، مگر بات اکو سنیو بات اکو خے، حب اللہ و رسولی، میں اللہ نال محبت کرنے والا، اللہ دے نبی نال محبت رکھنے والا۔ اللہ اکبر، اللہ فرمایا انتا ما من احببتا، فرمایا میرے پاک پیغمبر علیہ السلام نے جڑا بندہ دنیا تے جدے نال محبت کرنے والا ہوئے گا، روزے قیامتوں دے نال ہی اٹھایا جائے گا، روزے قیامتوں دے نال ہی دا انجام ہوئے گا۔ اور لوگوں سنو ذرا بات توجہ نال، جو بات میں عرض کرنے دے ارادے نال، آج پیار کر شرابیاں نال، انجام شرابیاں نال ہوئے گا۔ آج عقیدتاں پا جواریاں نال، انجام انہاں نال ہوئے گا۔ آج عقیدت دے ڈیپو بناوے گستاخ صحابانو، انہاں بےایماناں دے نال انجام ہوئے گا۔ جے محبت پائیں گا علماء نال تے انجام انہاں نال ہوئے گا۔ یار عقیدت رکھیں گا وہ میرے صدیق نال، میرے فاروق عثمان و ذوالنورین نال، تے یارو انجام انہاں دے نال ہوئے گا۔ تے یاد رکھو اللہ اکبر، جتھے میرا نبی نظر آئے گا اتھے میرا صدیق و فاروق نظر آنگے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ پولو ویڈیو رضی اللہ تعالیٰ او برہا صوفی ساؤنڈ والے کو برخا اللہ تینو جدا دے وے۔ اللہ اکبر، فرمایا حضرت انس رضی اللہ تعالیٰ نے میں پاک پیغمبر علیہ السلام دیاں بڑیاں حدیثاں سنیاں، بڑے فرمان سنے، میرے محبوب دا ہر فرمان نرالا، ہر فرمان عظمتاں والا، ہر بات مقام و شان والی، مگر جدوں میں پاک پیغمبر علیہ السلام نے اس فرمان نو سن لیا، اللہ اکبر، خوشیاں دا تا ٹھکانا ہی نہ بچیا۔ کیوں اسی دنیا دے اندر سارے آنکھ نالوں زیادہ محبت رکھی ہے تے آمینہ دے لال نہ رکھی ہے، صحابہ عقیدت رکھی تے حضور نہ رکھی، صحابہ پیار کیتا تے آمینہ دے لال نال پیار کیتا، صحابہ پیار پایا عبداللہ دے لخت جگر نال پیار پایا، تے پیارے انس رضی اللہ تعالیٰ فرما دے خیر کہ میرے کول حضرت صدیق اکبر جیسے عمل تے کوئی نہ، پیارے فاروق اعظم جتنے عمل تے کوئی نہ، مگر میں سونے صدیق نال محبت کرنے والا، میں پیارے فاروق نال عقیدت رکھنے والا، تے حدیث سن کر کے مینو اطمینان کھو گیا کہ جتھے میرا نبی ہوئے گا اتے صدیق ہوئے گا، اتے فاروق ہوئے گا، تے جتھے فاروق ہوئے گا اتے او دے نال محبت کرنے والا میں انس بھی کھواں گا، انشاءاللہ اتے اسی گناہگار بھی کھواں گے۔ کہو نا انشاءاللہ۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ
بندہ ادوں تک مومن نہیں بن سکدا، مومن نہیں ہو سکدا، ایمان والا نہیں ہو سکدا۔ کدوں تلک؟ فرمایا جدوں تک او بندہ اپنے مال نالوں زیادہ، اپنے رشتے داراں نالوں زیادہ، خیل و عیال نالوں زیادہ، اپنی خواہشات نالوں زیادہ، یار اپنے خاندان نالوں زیادہ، ساری کائنات نالوں زیادہ دے دل اندر جدوں تک آمینہ دل لال دی محبت نہیں آئے گی، ادوں تک وہ بندہ مومن نہیں ہو سکدا، نہیں ہو سکدا۔ یار اے تے ساڈی مجبوری ہے، لوگ تانے دین دے خین جیا بزرگانوں نہیں مندے، ولیانوں نہیں مندے۔ اور یار کوئی بیمان ہوئے گا جرا اللہ دے ولیانوں نہ منن والا ہے، مگر یار اسیوں لوگاں میری جماعت مرکزی جمعیت حدیث پاکستان دا منخج کی ہے، اسی آخنے خان امام ابو حنیفہ دی عزت اپنی جگہ ہے، امام مالک دا مرتبہ اپنی جگہ ہے، امام شافعی دا مرتبہ اپنی جگہ ہے، مگر ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے ذات خدا کے بعد، اور دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ کیوں کیوں کیوں؟ ہتھاں نو اٹھا کر کے بھائی ذرا جوش نال کی تھک گئے جے، اے خدا دونوں ہتھاں نو اٹھاؤ، حاجت روا مشکل کشا، اے خدا حاجت روا مشکل کشا، اے خدا عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مرکزی جمعیت اعلی حدیث پاکستان، حضرت مولانا محمد عثمان اسلم صاحب، حضرت مولانا قاری محمد عثمان اسلم صاحب، نعرہ بلند، نعرہ تکبیر۔ تسی سارے بھی زندہ باد۔ فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ اللہ اکبر، اللہ لا سنو ذرا محبت نال، حضرت سعد رضی اللہ تعالیٰ ساؤنڈ والے اللہ تینوں جلا دے وے، حضرت سعد رضی اللہ تعالیٰ گھرے تشریف لے کر کے آئے، تے آ کر کے وے دینے بڑھری ماں دھپے بیٹھ گئی ہے، حضرت سعد دینے ماں امی جی اندر آ جاؤ، ماں میری ایک کھانا کھا لے دھپے کیوں بیٹھی ہے؟ تے ماں جی وے سعد میں سنے آئے تو کلمہ پڑھ لیا ہے، جی امی جان میں کلمہ پڑھ لیا ہے، سنے نبی تے ایمان لے آیا خان، اللہ اکبر کبیرہ تے دی ماں آخری ہے سیدنا حضرت سعد دی ماں، آدھیے وے سعد کلمہ چھوڑ دے، کلمہ چھوڑ دیکھ نہیں تے پکی طرف کر کے مار جاواں گی مگر اندر نہیں آواں گی، سعد کلمہ چھوڑ دے۔ حضرت سعد نے نا پینو تم بڑی عزیز ہے مگر ہر شے نالوں عزیز مینو آمینہ دا لال ہے، ماں خندر آ جا نا سعد مر جاواں گی، تے سعد نو ماں دھمکیاں دے رہی ہے مرندیاں کے نبی دا ساتھ چھوڑ دے، تے حضرت سعد فرمان دینے آدھنے سعد کے سن مانی میری تو سواری مر جاویں، سواری مور زندہ خویں مینو کلمہ پردیاں پاویں، حضرت
حضرت سعد آدھنے ماما تو آنیے مار جاوانگی میں سعد دا ایمان تے اتنا مضبوط ہے ماں تو ایک واری مار کر کے زندہ خوئے سعد نو کلمہ پڑھ دیاں پائیں گی 2 واری 10 واری 100 واری مار کر کے زندہ ہوئے تے سعد تینوں نبی دا کلمہ پڑھ دیاں نظر آئے گا حضرت سعد فرمان دے خون گے آدھین لا الہ الا اللہ لگن جھڑیاں جو میرے استاد لایا کر دے سن آدھین لا چھوڑ سکتا کیوں نہیں چھوڑ سکتا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوگ قلم تیرے ہیں لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين اللہ اکبر کبیرہ سنو میرے ویڈیو سنو بزرگو جوانا غزوہ احد ویلا آیا جدو میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ اکبر میرے نبی دے لشکر تے کفار حاوی خوندے دکھائی دیتے تے میرے پاک پیغمبر علیہ السلام دے اردہ گرد میرے نبی دے صحابہ آ گئے حضرت ابو طلحہ بھی آ گئے ادھر دشمن وار کر رہے نے حضرت ابو طلحہ اپنا ہاتھ اگے کر رہے ہیں نیزے چل رہے نے تے میرے نبی دے صحابی اپنیاں چھاتیاں اگے کر رہے ہیں اللہ اکبر کبیرہ تے ایویں وار چل دے رہے حضرت ابو طلحہ دا ہاتھ تے اللہ اکبر ہاتھ شال ہو گیا 70 زخم پیارے ابو طلحہ دے جسم سے آ گئے ہاتھ شال ہو گیا کیوں ابو طلحہ کیوں میرے نبی دے سامنے آ گیا آدھنے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوگ قلم تیرے ہیں اللہ اکبر ایسے غزوہ دے اندر یارو افواہ اڑ گئی کہ سونے نبی علیہ السلام شہید ہو گئے ایک عورت نے سنیا تے دور لگائی مدینہ او خود مقام اندر دور دی خیاری خے یارو ایمان والے او کوئی عام عورت نہیں خے اس جنگ دے میدان اندر او دا باپ بھی موجود او دا ویرا بھی موجود او دا بیٹا بھی موجود او دا شوہر بھی موجود خے تے ایویں او خود مقام اندر یار خدا دا نام جے ذرا تصور اندر جا کر کے سوچے آجے سنے آجے ذرا تصور اندر جا کر کے تے آئی او خود مقام اندر تے ایویں ٹھونڈ رہی متلاشی نظرہ میرے محبوب علیہ السلام نو تے بندہ کول آیا نہیں آگئے دیناریا خدیناریا تیرا باپ شہید ہو گیا آدھی میں ہٹ جاؤ میں اپنے باپ دا نہیں پوچھ دی میں نو دسو فاطمہ دے باپ دا کی خالے خیریں خیرات اگے ٹڑ گئی خیر اور بندہ آیا دیناریا دیناریا خدیناریا تیرا ویرا بھی شہید ہو گیا اللہ اکبر آدھی میں اپنے ویر دا تے نہیں پوچھ دی میں نو دسو شیمہ دے ویر دا کی خال ہے اگے بڑھ گئی ایک اور بندہ آیا آدھے دیناریا دیناریا خدیناریا تیرا شوہر بھی شہید ہو گیا اللہ اکبر آدھی میں
اپنے شوہر دا نہیں پوچھ دی مینوں دسو عائشہ دے شوہر دا کی خال ہے خیر خیتے ایویں دوڑ دی جاری ہے اور ملنے والا ملیا آدھے دیناریا تیرا بچہ بھی شہید ہو گیا وجی کلیجے ساٹھتے بول دیے الحمدللہ کسے کے آمائی بچے تیرے اونا شہادت پائی کہنے لگی الحمدللہ ہویا فضل الہی کیسی کری مبارک خوشی جس دے اندر جائے اللہ دیتے میں چاہ پالے اللہ دیتے میں چاہ پالے آج کم نبی دے آئے اللہ اکبر تے میرے محبوب علیہ السلام نظر آگئے اللہ اکبر طرف کر کے وے دیئے میرے نبی فرمایا نی بی بی تیرا شور بھی شہید ہو گیا باپ بھی شہید ویڑا تے بیٹا بھی آدھیے حضور حضور غمہ دے پہاڑ تے ٹوٹ گئے مگر حضور جدوں تو خاٹے چہرے انور دیاں زیارتاں کیتیاں کل مصیبت بعدک جللو بعدک جللو بعدک جللو حضور سارے غم مٹ گئے تُخانو ویکھ کر کے وے اللہ والے ہو جے دنیا تے ازمائشاں مل رہیاں ہیں میرے نبی علیہ السلام دی شان بیان کر دیاں تکلیفاں آ رہیاں ہیں اگر سنت چل دیاں تانے مل رہے ہیں گھبرایا نہ کرو کیوں میرے پاک پیغمبر علیہ السلام روز قیامت تینوں کول پلا کر کے اپنے خطوں تینوں حوضے کو سردہ جام نصیب فرمان گے فرمایا لا یعمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین بس آخری منٹ ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت تقاضے سننے والو ایک روز میرے پیغمبر علیہ السلام مسجد نبوی اندر موجود خلا مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرمائے کہہ دیو آمین بلند آواز نہ کہو آمین چھوڑ چلو گھر بار مدینہ چلتے ہیں یار ایڈی ٹھنڈی قوم کیوں ہے بھائی ذرا بلند آواز نہ کہو سبحان اللہ میں تے نہیں آکھیا ہر اشار تے میں 1000 دا نوٹ دیو کو سبحان اللہ تے آکھ سکتے ہو نا کہو پھر سبحان اللہ جڑا چوپ بیٹھنا چاہندے 1000 لے آئی جے تے چوپ بیٹھ جائے نہیں تے بلند آواز نہ کہو سبحان اللہ جنت اندر درخت بولو گے انشاءاللہ کہو سبحان اللہ چھوڑ چلو گھر بار چھوڑ چلو گھر بار مدینہ چلتے ہیں چھوڑ چلو گھر بار مدینہ چلتے ہیں جہاں کے مست بہار مدینہ چلتے ہیں جہاں کے گرمائے شاکا کو سبحان اللہ اس نوڑ تے بھی سبحان اللہ علماء کو لانا کوئی سوکھی بات نہیں ہے محبت کر دینے اللہ نے دی محبت قبول فرمائے جہاں ہے گرمائے شاکا جہاں ہے گرمائے شاکا چلو کریں دیدار مدینہ چلتے ہیں چھوڑ چلو گھر بار مدینہ چلتے ہیں اور ابو بکر عمر کی شان دیکھو ابو بکر عمر کی شان دیکھو
ساتھ نبی کے ہیں یار مدینہ چلتے گئے چھوڑ چلو گھر بار مدینہ چلتے گئے میرے پاک پیغمبر علیہ السلام مسجد نبوی اندر موجود تے میں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اجلس اجلس یا صحابہ بیٹھ جاؤ کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے موجود تے میرے نبی علیہ السلام دے کو پیارا صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی ایویں مسجد دے اندر داخل ہو رہے ایک قدم باقی رہے تے ایک مسجد دے اندر خے کان دے اندر آواز پہ گئی تے پیارے عبداللہ اسی جگہ تے بیٹھ گئے تے میرے نبی علیہ السلام نے ویکھیا میرا عبداللہ جتیاں والی جگہ تے ہی بیٹھ گیا ہے فرمایا اوہ میرے عبداللہ میرے عبداللہ کیوں باہر بیٹھ گیا ہے حضور تسی فرمایا اجلس تے میں بیٹھ گیا فرمایا نا میرے عبداللہ میں تینوں تے نہیں فرمایا اندر خواجہ اندر آجا یار ویکھ مول پین لگا ہے محبت دا یار انہوں آخ دے خن محبت دے تقاضے انہوں آخ دے خن نبی علیہ السلام دی اطاعت فرما برداری پیارے عبداللہ بن مسعود ایویں گھٹنیاں دے بال چل کر کے اندر داخل ہونا شروع ہو گئے فرمایا عبداللہ اٹھ کر کے کیوں نہیں آ رہا ہے آدھے نے حضور تسی اگے آنے دا حکم دیتا ہے اٹھنے دا حکم نہیں دیتا نہیں بات سمجھ آئی نا فرمایا نہیں حکم دیتا تے تہاڈے حکم تو بغیر عبداللہ اپنی جگہ تو اٹھ بھی نہیں سکتا ہے ایدے بارے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ اجمعین چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں ہو دی شان دا چھٹن لگی ہے جان کو سبحان اللہ جان چھٹن لگی تو سبحان اللہ اللہ زندہ ماشاءاللہ کیوں بھائی قاری صاحب فرما رہے ہیں ٹھنڈے بندے ذرا بلند آواز نہ نعرے دا جواب دو بھائی نعرہ تکبیر بلند آواز نہ نعرہ تکبیر اللہ دی شان دا نعرہ ہے پھر بلند آواز نہ جواب دو نعرہ تکبیر کیا بات سبحان اللہ چن میرے حضور مننا پے گا ضرور کوئی نہیں او دی شان دا میری اکھیاں دا نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور کوئی نہیں او دی شان دا اور اس دی جتی تو پاک میں واراں جے نہ حق ادائی ساری جماعت خیش قبیلہ نالو بینا بھائی اجے لتھا نہیں چاہ میرے سونے ویرا کوئی نہیں او دی شان دا اور نعت نبی دی پڑھدا جگر میں مر جاواں یار موت آنی ہے کوئی ہارٹ اٹیک نال مر جاوے یار کوئی شراباں پیندا مر جاوے کوئی روڈ حادثات دے اندر مر جاوے مگر او موت کتنی عظیم ہے جڑی اللہ کر دیاں آئے تے میرے نبی دی نعت پڑھ دیاں آ جائے نعت نبی دی پڑھدا جگر میں مر جاواں
قسم خدا دی سو سواری رب دا شکر مناواں بن کاری دی گل بن کاری دی گل بن کاری دی گل خوے رب دا فضل کوئی نہیں او دی شان دا وما أرسلناك إلا